اے مایوسی دے مسئلے بیان نہ کریا کرو۔ مفقود الخبر کسے عورت دا خامد فوت ہو جائے، اسلام کہندا 1 سال انتظار کرے، پھر اگر کوئی رابطہ نہیں تے اگے شادی کر سکتی ہے۔ اے کہندے نے 90 سال انتظار کرے۔ ایمان نہ دسو 35-40 سالاں دی بی بی دا خامد گم ہو گیا، 90 سال انتظار کرے۔ 120 سال دی بی بی نو کسے نے پیپے چ سٹنا ہے کہ نکاح وچ لینا ہے؟ کیوں مایوسی دیاں خبراں پھیلا دے ہو؟ کہڑے مسئلے بیان کر دے ہو؟ آؤ مایوسیاں نہ پھیلاؤ، تنگیاں پیش نہ کرو۔ حضرت محمد کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو معاذ بن جبل نو بھیجیا سی، اللہ اکبر کبیرہ، فرمایا بشروا ولا تنفروا یسروا ولا تعسروا۔ اوتھے جا رہے ہو اسلام دی دعوت دینی جے تے انہاں نوں آسانیاں دسیا جے، تنگیاں نہ دسیا جے، بشارتاں دیا جے، نفرتاں نہ پھیلایا جے۔ یغفر لکم من ذنوبکم، نوح علیہ السلام فرماندے نے اگر میری دعوت قبول کر لو گے تے اللہ تہاڈے کوئی پہلے گناہ معاف فرما دے گا۔ مایوسی نہیں پھیلانی۔ حدیث پاک وچ ایک اور واقعہ میں مثال واسطے ذکر کر رہا، بڑا معروف واقعہ، 99 قتل کیتے سن ایک بندے نے۔ کتنی بار سنیا جے واقعہ؟ مولوی صاحب کو گیا جڑا پنڈ دا ہی سی۔ اسی لوگ نا تنخواہ بچانے ہیں پویں سانو جہنم دا راہ ہی کوئی دسی جائے۔ چج دا مولوی پڑھیا لکھیا نہیں رکھنا، کیوں نہیں؟ اور میرے پیارے بھائیو، جہالت مسئلہ جے ساڈے ممبر دا، کنا اجڑو گے، برباد ہو جاؤ گے، کٹے پھٹے ہو جاؤ گے، امت ٹوٹی پئی ہے، لہو لہان ہے، مسئلہ جہالت ہے۔ اسلام تے جوڑ دے، کلمہ تے جوڑ دے، دعوت تے جوڑ دیے، پھر امت ٹوٹتی بھی کیوں پئی ہے؟ جہالت۔ اور مولوی صاحب کو کیا کہتا جی 99 بندے مارے نے تو مینوں رب دا ڈر آ گیا بھی وہ سامنے کیویں حساب دینا ہے۔ تو مولوی سی بڑا پرہیزگار، متقی تو بڑا متشدد، کہنے لگا اچھا 99 مار کے تینوں خیال آیا، 1-2 مار کے تینوں خیال نہیں آیا، ہن توبہ لبدا پھرنا، 100 چوہا کھا کے بلی حج نوں چلی، چل میرے کو نٹھ جا، کوئی معافی موفی نہیں۔ یہ آپ ہی رب بنیا بیٹھا ہے، کوئی معافی موفی نہیں۔ یہ معاف کرن دا اختیار کہدے کول ہے؟ اللہ کول۔ کہدا کوئی معافی نہیں۔ انہیں آخیا اچھا 99 سی 100 پورا کر دو، ٹپا دیتا۔ دوسرے کو پوچھیا، تیسرے کو پوچھیا، جنے جنے دسیا مایوسیاں۔ ایک اللہ دا بندہ سی، اللہ اکبر، قرآن سنو قرآن، اللہ فرماندے نے فَاسْأَلُوا أَهْلَ الذِّكْرِ إِن كُنتُمْ لَا تَعْلَمُونَ بِالْبَيِّنَاتِ وَالزُّبُرِ۔ اللہ فرماندے نے نہ پتہ ہوئے تے سوال کرنا فرض ہے، اگر پتہ نہ ہوئے سوال کرنا واجب ہے، اگر علم نہ ہوئے تے علم حاصل کرنا واجب ہے۔ یہ پوچھنا کہنے کو اہل ذکر کرو، اہل ذکر کے لوگ کہندے نے جنوں علم بھی ہوئے تے رب بھی یاد ہوئے، عالم بھی ہوئے تے اللہ والا بھی ہوئے۔ فرمایا پوچھنا کی ہے بالبینات والزبر، اے نہیں کہنا تہاڈی کی رائے، ساڈا کی مشرق نہ لانا، کہنا اللہ رسول دی گل کی ہے، دلیل کی ہے، دلیل تو بغیر مسئلہ نہیں جے پوچھنا۔ اللہ اکبر کبیرہ۔ اج اگر تسی تے میں پوچھنا شروع کر دئیے، اے جاہل مولوی آپ ہی تانوں استعفیٰ دے کے دوڑ جان۔ اللہ اکبر کبیرہ۔ میرے پیارے بھائیو، پھر کی انہیں جڑا ایک بندہ سی انہوں نے جا کے پوچھیا، انہیں آخیا کوئی گل نہیں، رب دی رحمت بڑی وسیع ہے، اللہ دی رحمت ساری کائنات دے گناہگاراں تو بھاری ہے۔ اللہ اکبر کبیرہ۔ تو انج کر، تو فلاں بستی دے اندر ایک بڑا اچھا عالم دین ہے، وہ تینوں ضرور کوئی حل دسے گا تے کوئی راہ تیرا نکل آئے گا، مایوسی والی گل کوئی نہیں۔ یہ بندہ 99 نہ بلکہ 100 دا قاتل ادھر تر پیندا ہے، رستے دے اندر منزل تے پہنچن تو پہلے موت آ جاندی ہے۔ اللہ اکبر۔ جدوں بندہ علم دے رستے دے اندر، ایمان تے ہدایت دے رستے دے اندر گھروں نکل جاندا ہے، اللہ پاک انہوں اپنا بندہ
بندہ بنا لیندے نے اودے گناہاں نوں معاف کر دیندے نے اے جدوں گیا تے رستے وچ موت آ گئی جنت دے فرشتے بھی آ گئے جہنم دے فرشتے بھی آ گئے اللہ اکبر اللہ تیری قدرت تے شان مغفرت تے قربان جاواں فرشتے تے رب دی اجازت تو بغیر نہیں آندے ایتھے جہنم دے بھی آ گئے تے جنت دے بھی آ گئے پتہ اے لگا رب دسنا چاہندا سی کہ بندیاں نوں اس طریقے نال میں اپنی مغفرت تے رحمت دا مسئلہ سمجھا دیواں جہنمی کہن لگے 100 بندیاں دا قاتل ہے معاف نہیں کیتا جانا لے کے جانا جنتی کہن لگے توبہ دی نیت نہ نکلیا اینو چھڈ کے نہیں جانا اسی لے کے جانا ہے آسمان والے نے آکھیا اے کرو اگر منزل قریب سی تے پھر جنت والے لے جان اللہ اکبر کبیرہ جڑی گھروں نکل کے سفر دور کر رہا زیادہ کر رہا تے منزل قریب سی تے پھر لے جاؤ جنت والے تے جے منزل دور سی تے پھر جہنم والے لے جاؤ تے حدیث پاک وچ آندا ہے اگلا فاصلہ زیادہ سی اللہ اکبر کبیرہ فرشتیاں زمین نہ اپنی شروع کر دیتی میرے رحمان نے زمین نو حکم دیتا کہ میری رحمت دے نال اس بندے واسطے سمٹ جا جدوں ویکھیا تے ایک گٹھ دا فاصلہ منزل دی طرف